اپنے بوہے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ گنجواں تھی دھو لین دے تیرے بوہا چھڈ جاواں کتھے میرے مالکا تیرے باجو کون سچے خالقا تیرا بوہا چھڈ جاواں کتھے میرے مالکا تیرے باجو کون سچے خالقا لڑی ہنجواں دی سمسامنو پرو لین دے اپنے بوہے وچ بہ کے اللہ رو لین دے مننے آئے تیرے بوہے وچ پھپدا نہیں جیڑا سجدائے تینو لائق او سجدہ نہیں مینوں جھڑکی نہ تو اللہ مینوں جھڑکی نہ تو مولا مودہ سیدھا ہو لین دے اپنے بوہے وچ بہ کے اللہ رو لین دے اپنے بوہے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ ہنجواں تھی دھو لین دے کیتی میرا مالک انہاں بندیاں نال مخاطب ہے جڑے بندے لا الہ الا اللہ پڑھن والے نے اللہ دے نبی نال محبت دے دعوے کرن والے نے اپنے آپ نو ایمان والے کہن والے نے اللہ سنیا کی آرڈر ہے فرمایا آمنوا اتقوا اللہ اللہ دا ڈر اپنے دل اندر پیدا کر لو ہر وقت مالک دا خوف اپنے دل اندر پیدا کر لو ہر ٹائم اللہ کو ڈرن والے بن جاؤ اللہ سونے آسی تے ڈرنے آسی تے کلمہ پڑھے آئے اللہ کی اسی تے نمازہ میں پڑھن والے اللہ کی اسی تے زکاتہ میں دین والے اللہ سونے ساڑیاں زندگیاں تے ڈر ڈر کے لگ دیاں پہیاں نے میرا مالک فرماندہ ہے حقا تقاتی ہی ولا تموتن اے ایمان والے ہو جویں ڈرندہ حق کے انج اللہ کو ڈرن والے بن جاؤ ڈرندہ حق ادا کرن والے بن جاؤ اللہ سونے ڈرندہ حق کیے اللہ مالک کے کائنات نے اپنے کلام پاک اندر دوسرے مقام تے اعلان فرمایا میرا مالک فرماندہ ہے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد اے ایمان والے ڈر پیدا کر لے اللہ دا خوف پیدا کر لے جیڑی جگہ تے تیرے ذہن اندر ایک بھی گل ہونی چاہیے میرا مالک مینوں ویندا پیا ہے اگر بازار اندر ایک گل یاد رکھیا کر میرا اللہ مینوں ویکھ رہا ہے اگر بازار اندروں گھر اندر چلا گئے ایک گل ذہن اندر رکھیا کر میرا مالک مینوں ویندا پیا ہے اگر کمرے دے اندر چلا گیا ہے ایک گل ذہن اندر رکھیا کر میرا اللہ مینوں ویکھ رہا ہے میرا مالک مینوں ویکھ رہا ہے اگر تنہائی تے ذہن اندر گل رکھیا کر میرا مالک مینوں ویندا پیا ہے اگر ویر سونیا اپنے گھروں باہر نکلے یاراں بیلیاں اندر تے گل ذہن اندر رکھیا کر میرا مالک مینوں ویندا پیا ہے میرا اللہ مینوں ویکھ رہا ہے میرا مالک ہر جگہ تے مینوں تکدا پیا ہے ویر سونیا جدوں تیرے ذہن اندر گل آ جائے گی جدوں تینوں ایک گل سمجھ آ جائے گی پھر کمریاں دے اندر تنہا بندہ گناہ کرن والا نہیں ہوئے گا پھر بندہ یاراں اندر بیٹھ کے گالیاں کڈن والا نہیں ہوئے گا پھر بندہ بیلیاں اندر بیٹھ کے چغلیاں کرن والا نہیں ہوئے گا پھر بندہ اپنے یاراں اندر بیٹھ کے فخر نال گناہ نہیں دسے گا او دے ذہن اندر ایک کوئی گل ہونی چاہیے میرا مالک مینوں ویکھ رہا ہے نال میرے مالک نے فرمایا وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ اوے بندے اپنی زندگی تے نظراں دوڑا لے انج دا ڈرن والا بن جا انج دا تقوی اختیار کرن والا بن جا فرمایا وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ ویکھ نہ کل قیامت والے دن اپنے اللہ دے سامنے جا کے کھڑا ہونا ہے میں ان دے واسطے کنا کو ٹائم کٹے آئے کل قیامت والے دن اپنے مالک دے سامنے جا کے کھڑا ہونا ہے میں ان دے واسطے کنیا کو کوششاں کیتیاں نے کل قیامت والے دن اپنے مالک دے سامنے جا کے کھڑا
ہونا ہے مینوں دسنا میں اپنی زندگی دے اندر کنا کو اپنے مالک واسطے قائم کڈیا ہے میرا مالک فرماندا ہے ول تنظر نفس ما قدمت لغد کل دے دن تے نظراں دوڑا لے اس دن دی تیاری کر فرمایا اذا السماء انشقت فاذنت لربها وحقت واذا الارض مدت والقت ما فيها وتخلت میرا مالک فرماندا ہے اس دن تے بارے سوچنا یار جدوں آسمان پھٹ جائے گا آسمان پھٹ کے زمین تے گر جائے گا فرمایا تیرا رب اب میرے مالک دے حکم نال زمین ختم ہو جائے گی زمین نو کھچ کیتا جائے گا تے اپنے اللہ نال جا کے ملاقاتاں کرنیاں نے اس اگلے دن نو ویکھنا جدوں جا کے مالک نو ملنا ہے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم میرا مالک فرماندا ہے اس دن جدو تو مالک دے سامنے آئے گا بندیا تیری زبان تے تالے لگا دیتے جان گے تیری زبان نو بند کر دیتا جائے گا ہاتھ گواہیاں دین گے میرے نال بندہ آ گناہ کردا رہا ہے میرا مالک فرماندا ہے بندے دے پیر گواہی دین گے میرے نال چل کے بندہ آ غلطیاں کردا رہا ہے میرے نال چل کے بندہ آ گناہ کردا رہا ہے میرا مالک فرماندا ہے اس دن تے نظراں دوڑا لے جدوں تیرے ہاتھ تیرے مخالف گواہیاں پہ دیندے ہون گے تیرے پیر تیرے مخالف پہ گواہیاں دیندے ہون گے بندے دے عذاب بندے دے مخالف بول دے ہون گے کان کہن گے اللہ ساڈے نال نے ساری عمر گانے ہی سن دیاں لگا چھڈیے اکھاں کہن گیاں اللہ ساری عمر بے حیائیاں ویندیاں ہی لگا چھڈیے اس دن تے نظراں دوڑانا یار اس دن نو ویکھ لے مالک فرماندا ہے فلتنظر نفس ما قدمت لغد کل قیامت والے دن دے بارے سوچنا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها اوے بندیا اوے ویر سونیا زمین نو جھنجھوڑ دیتا جائے گا زلزلہ برپا ہو جائے گا سورج سبا نیزے تے آ جائے گا زمین تانبے دی بن جائے گی بندے گرمی دی وجہ تو پگھل دے ہون گے مینوں دسنا اوتھے ماپے کم نہیں ہونے اوتھے یار کم نہیں ہونے اوتھے کم آنی ہے تے نماز کم آئے گی اوتھے کم آئے گی تے صدقہ کم آئے گا اوتھے کم آئے گا تے دین کم آئے گا اوتھے کم آئے گا تے قرآن کم آئے گا اوتھے کم آئے گا تے نیکیاں کم آن گیاں اوتھے تیرے یار کم نہیں آنے اوتھے تیرے سجن کم نہیں آنے اوتھے تیرے بیلی کم نہیں آنے جنہ پیچھے زندگیاں دے وقت برباد کردا رہا ہے جنہ یاراں پیچھے لگ کے گناہاں دے اندر پھسیا رہا ہے جنہ یاراں پیچھے لگ کے اپنا ٹائم گناہاں دے اندر صرف کردا رہا ہے نا انہاں اوتھے تیرے کم کوئی نہیں آنا انہاں اوتھے تیرے آنکھیں کوئی نہیں لگنا اوتھے بلکہ میرے مالک نے فرمایا ماما اوتھے بچیاں نو بھول جان گیاں باپ اوتھے بچیاں نو جیڑی ماں ساری عمر تیرے واسطے تکلیفاں کٹ دی رہی ہے او ماں کہے گی اللہ سونیا مینوں بچا لے پاویں میری ساری اولاد نو پھڑ لے جڑا باپ ساری عمر تیرے پیچھے اپنی جوانیاں لگاندا رہا ہے ساری عمر تیرے پیچھے آپ بازاراں دے تکے کھاندا رہا ہے مزدوریاں کردا رہا ہے کہ میرا باپ جڑا نا اے میرا بیٹا کسے مقام تے پہنچ جائے میرا بیٹا کسے جگہ تے پہنچ جائے تے میرا مالک فرماندا ہے او باپ بھی اوتھے کم کوئی نہیں آنا اس باپ بھی اوتھے ماں کوئی نہیں پھڑانی اس بھی کہے اللہ مینوں بچا لے مالکا مینوں بچا لے میرے مالک نے فرمایا فلتنظر نفس ما قدمت لغد اوے بندیا اس دن تے نظراں دوڑانا کدے بیٹھ کے اس دن دی زندگی دا رجسٹر پھرو لیا کر میں ترجمہ ان مثال سے کے سمجھاواں اللہ کرے گل سمجھ آ جائے جھٹکے بندے بیٹھے ہو سیانے بیانے بندے بیٹھے ہو میرے مالک نے فرمایا ہے اے
بندیا ویر سونیا میرا مالک فرماتا ہے فَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ نظرہ تڑا لے اپنی زندگی تے رجسٹر کھولیا کر اپنی زندگی نو پڑھیا کر اوے ویر سونیا جدوں بیٹھ کے اپنے کاروباراں دا حساب کرنا ہے جدوں بیٹھ کے اپنے کاروباراں دے رجسٹر کھولنا ہے جدوں بیٹھ کے اپنی مجھاں گاواں دے حساب کرنا ہے جدوں بیٹھ کے اپنے فصلاں دے گھاٹے تے منافعاں دے حساب کرنا ہے میرا مالک فرماندا ہے فَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ اوے بندیا اودوں کدے بیٹھ کے اپنی زندگی تے رجسٹر بھی کھولیا کرنا اودوں کدے بیٹھ کے اپنی زندگی تے رجسٹر بھی پھرولیا کرنا اودوں کدے بیٹھ کے اپنی زندگی نو بھی پڑھیا کر آ جڑا سال لنگ گیا ہے اس سال دے اندر کنا کونے مالک دے سامنے سجدے کیتے نے کدے اے بھی رجسٹر پھرولیا کر کدے اے بھی رجسٹر پڑھ لیا کر آ جڑا دن لگیا ہے اس دن اندر میں کنیاں کو نمازاں پڑھیاں نے نا اس دن اندر میں کنیاں کو چگلیاں کردا رہا وا اس دن اندر میں کنا کو مالک دے سامنے آیا وا اس دن اندر میں کنے کو مالک نو سجدے کیتے نے اس دن اندر میں کنا کو قرآن پڑھدا رہا وا اس دن اندر میں کنا کو قرآن دے نیڑے آیا جدوں انج دا حساب کرن لگ جائے گا پیر سنیا گناہاں تو بچ جائے گا تے نیکیاں والے پاسے آ جائے گا گناہاں تو دور ہو جائے گا تے نیکیاں کرن لگ پے گا اللہ دی قسم ہے اللہ دیا بندیا جدوں بندہ مالک دے سامنے گڑ گڑان والا بن جائے اللہ دے سامنے رون والا بن جائے اللہ دے سامنے آ کے معافیاں منگن والا بن جائے میرا مالک فرماندا ہے میرے در تے آ کے تیری آنکھ دے اندروں ہنجو دا ایک قطرہ گرانا تیرا کام ہے مکھی دے سر سے برابر ہنجو دا قطرہ گرانا تیرا کام ہے فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ میرا مالک فرماندا ہے گناہ معاف نہیں کراں گا گناہاں تے قلم نہیں پھیراں گا ساری زندگی تے گناہ نیکیاں بڑھا کے جنت عطا کر چھڈاں گا مالک فرماندا ہے میرے سامنے آ کے ایک ہنجو دا قطرہ ایڈا مول پاواں گا جڑا میرا مالک ایک ہنجو دے قطرے دا ایڈا مول پاتا ہے جے بندہ اپنے کو ڈر کے زندگی گزارنے لگ پڑے تے میرا اللہ دنیا آخرت اندر شانہ نہ عطا کر دے گا میرا مالک دنیا آخرت اندر اس طرح مالا مال نہ کر دے گا او بھائی مالک دے سامنے آیا کر مالک کو ڈرن والا بن جا اپنی زندگی دے رجسٹر فرولیا کر تے آ کے مالک نو کیا کر معافیاں دے کلم اج پھر اللہ سونیا کو آمین آمین پڑھ کر آمین معافیاں دے کلم اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں ڈھیر اللہ سونیا چنگا گا یا مندہ گا اخیر تیرا بندہ گا چنگا گا یا مندہ گا اخیر تیرا بندہ گا آندے آندے میں تو ہوئی آندے آندے میں تو ہوئی دیر اللہ سونیا معافی عند کلم آج پھر اللہ سونیا تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی ادھر تنہ دے مقابلے نے تنہ دے مقابلے نے سیر اللہ سونیا معافی عند کلم آج پھر اللہ سونیا کل اے پسند تینوں پھر اللہ سونیا قال اللہ تعالی فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد فاتقوا اللہ فاتقوا اللہ ان اللہ خبیر بما
ہوئے بندیا ہر ٹائم مالک دا ڈر اپنے دل اندر رکھیا کرنا ہر ٹائم اللہ کو ڈرن والا بن جا ہر ٹائم مالک دا خوف اپنے دل اندر رکھیا کر نکے گناہاں نو نکا سمجھ کے نہ کریا کر کل قیامت والے دن بڑے وبال بن جان گے اوے نکی نیکی نو نکا سمجھ کے نہ چھڈیا کر کل قیامت والے دن تیرے واسطے بڑے فائدے بن جان گے اوے ویر سونیا نکا نکا گناہ کردا کردا بندہ بڑے گناہاں دے اندر مبتلا ہو جاندا ہے ہر ٹائم ذہن اندر رکھیا کر میرا مالک مینوں ویکھ رہا ہے میں جا کے اپنے مالک دے سامنے پیش ہونا ہے میں جا کے اپنے مالک دے سامنے کھڑا ہونا ہے اب میرے نبی دا اختیار ہے میں تینوں سمجھاواں گل تے کسے پاسے لاواں کوئی ویر سونیا امام کائنات دا اختیار اللہ دے نبی دا ایک حکمدار انہاں دسیا ہے انج اللہ کو ڈرن والا بن جا انج مالک دے سامنے گڑ گڑان والا بن جا انج مالک دا خوف اپنے دل اندر رکھیا کر اللہ دے نبی دا یار حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا خبردار امام کائنات دا جان نثار وہ ویر سونیا انہاں دے بارے تے میرے مالک نے راضی ہون دے اعلان کر چھڈے نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ کدھر میرا مالک فرماندا ہے اولئک حزب اللہ کدھر میرے مالک فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ وہ ویر سونیا جنہاں دے بارے میرا مالک راضی ہون دے اعلان کر چھڈے انہاں ڈر کے بکھائے انج اللہ کو ڈرن والا بن جا انہاں ڈر کے دسیے انج مالک دا خوف اپنے دل اندر پیدا کرن والا بن جا انج دا اللہ دا ڈر میرے تیرے دل اندر ہونا چاہیے اے اللہ دے نبی دا یار امام کائنات دا حکمدار سونے نبی دا جان نثار حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے مرتبے بڑے عطا فرمائے نے اللہ نے شانہ بڑیاں عطا فرمائیاں نے اللہ نے عزتہ بڑیاں عطا فرمائیاں نے پھر سونیا لیکن پھر بھی ہر ٹائم اپنے مالک کو ڈر ڈر کے زندگی گزار دینے اللہ کے نبی امام کائنات مدینہ پاک اندر تشریف فرما لے حضرت عبداللہ بن مسعود درخت پہ چڑھے لے میرے نبی دے یار اتنیاں پنڈلیاں پھیر کے مسکراتے پہنے سونے نبی پاک امام کائنات فرمایا عبداللہ بن مسعود دیاں پنڈلیاں پھیر کے نہ مسکراؤ اتنیاں پنڈلیاں پھیر کے نہ ہنسو اگر ایک پنڈلی ایک پلڑے کے اندر رکھ دیتی جائے ترازو دے تے دوجے پلڑے کے اندر احد پہاڑ بھی رکھ دیتا جائے تے ایک پنڈلی دا مقابلہ احد پہاڑ بھی نہیں کر سکتا اللہ نے ایمان عطا فرمایا ہے اللہ نے عظمتیں دیاں عطا فرمائیاں نے وہ یار اسی تے دن رات اللہ دیاں نافرمانیاں اندر گزار دے پیاں اسی تے دن رات اپنے مالک دیاں نافرمانیاں اندر کٹ دے پیاں نہ ٹائم اب ایک میرے نبی دا یار اتنا مقام ہے اتنا ایمان والا ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دا دور مبارک ہے تے سونے نبی دے یار حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیمار ہو گئے تے روئی جا رہے اکھاں چو ہنجو بگائی جا رہے حضرت عثمان چلتے چلتے آئے بھئی اللہ کے بندے کدے کمی رو لیا کر مالک سامنے آکے کدے کمی رو لیا کر تمہیں اپنی اکھاں دلیاں کر لیا کر نہ رب سامنے آکے بندیاں سامنے جڑوتا پھرنا ہے جب اللہ سامنے رون والا بن جائے گا پھر میرا مالک تین بندیاں دے سامنے نہیں رون دے گا جب مالک دے سامنے چکن والا بن جائے گا میرا اللہ تین بندیاں دے سامنے نہیں چکن دے گا جب اللہ دے سامنے ہنجو گران والا بن جائے گا میرا اللہ تین بندیاں دے سامنے اکھاں دلیاں نہیں کرن دے گا وہ ویر سنیا روندا پیا ہے اکھاں جو ہنجو گرتے پہنے میرے نبی دے یار امام کائنات دے وہ بتا دیا اکھاں دلیاں نے حضرت عثمان چلتے چلتے آئے آگے فرمایا یا عبداللہ کی گلے کیوں روندا پیا ہے کیوں انہیں دیا گلاں کردا پیا ہے حضرت عبداللہ بن مسعود فرمایا یا عثمان میں نے ایک دکھ لگ گیا ہے میں نے ایک پریشانی لگ گئی ہے جن دی وجہ تو میں روئی جا رہی ہوں جن دی وجہ تو میری آنکھاں جو ہنجو گرتے پہنے دس نہ یار کی گلے کی
حضرت عبداللہ بن مسعود فرمایا میرے نبی دے یار امام کائنات دے حبدار فرمایا ادھر سونے نبی دے یار فرمایا یار عثمان جڑا دکھ مینوں لگیا ہے جڑی پریشانی مینوں لگی ہے او میں تینوں کیویں دساں مینوں تے دکھ بڑے بڑے لگ گئے نے او یار دس تے صحیح نا پریشانی بیان کر تے صحیح نا ہو سکدا ہے میں تیری پریشانی دا کوئی مداوا کر دیاں اج کل سانو دکھ نے تے گڈیاں تے دکھ نے اج کل سانو دکھ نے تے کاراں دے دکھ نے اج کل سانو دکھ نے تے کوٹھیاں دے دکھ نے اج کل سانو دکھ نے تے بچیاں نو ڈاکٹر تے انجینئر بنان دے دکھ نے اج کل سانو دکھ نے تے دنیا داری دے دکھ لگے ہوئے نے یار اج کل سانو دکھ نے تے حسد کرم دے دکھ لگے نے اج کل سانو دکھ لگے نے تے بندیاں نال بغض رکھن دے دکھ لگے ہوئے نے آ ویکھ نہ میرے نبی دے یار نو دکھ لگے ہے اللہ کرے انج دا دکھ مینوں تینوں وی لگ جائے ساڈیاں زندگیاں سور جان اللہ کرے انج دا دکھ مینوں تینوں وی لگ جائے اللہ میرا سانو شانہ عطا فرما دین او یار دس نا عبداللہ کی گل ہے کیوں روندا پیا ہے کس وجہ تو دکھی ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے فرمایا او یار عثمان جڑا میرا دکھ ہے او تو دور نہیں کر سکدا او یار عثمان جڑا میرا دکھ ہے او تو دور نہیں کر سکدا فرمایا دس تے صحیح نا یاراں کولوں یار روندے نہیں ویکھے جاندے او یار عبداللہ دس تے صحیح کی گل ہے حضرت عبداللہ بن مسعود فرمایا سونا میرے ویر سونیا انج تے دکھ بنا زندگی دے اندر تیرے دنیا تے دکھ مک جان حضرت عبداللہ بن مسعود فرمایا او یار عثمان میری 70 سال دے قریب عمر ہو گئی ہے مینوں ڈر لگدا پیا ہے میں روندا اس واسطے پیاواں میرے 25,000 دے قریب دن بن گئے نے میں روندا اس واسطے پیا اگر ایک دن اندر میں اپنے مالک دی ایک نافرمانی کیتی حالانکہ کر دے کوئی نہیں ہر ٹائم مالک کو ڈرن والے اللہ نے راضی ہون دا بھی اعلان کر چھڑیا ہے پھر بھی فرمایا اگر ایک دن اندر میرے کولوں ایک بھی غلطی ہو گئی کہ میریاں 25,000 غلطیاں بن گئیاں نے مینوں ڈر لگدا پیا ہے میں 25,000 غلطیاں لے کے اپنے مالک دے سامنے کنج جاواں گا میں 25,000 غلطیاں لے کے اپنے مالک دے سامنے کنج کھڑا ہوں ساڈا دن چڑھ دے تے اسی مالک دیاں نافرمانیاں کرنیاں کدے بے کے سوچی شام ہو گئی ہے تے اللہ مالک کائنات دیاں نافرمانیاں کر دیاں شام ہو جاندی ہے دن چڑھ دے تے مالک دیاں نافرمانیاں کر دیاں دن چڑھ جاندا ہے ہوئے ویر سونیاں صبح شام مالک دیاں نافرمانیاں کر دے پیاں میرا اللہ پھر بھی سانو روزیاں عطا کیتی جا رہے ہیں صبح شام مالک دیاں نافرمانیاں کر دے پیاں میرا اللہ پھر بھی سانو روٹیاں عطا کیتی جا رہے ہیں میرے مالک دے حوصلے نے نا ان دی زمین تے رہ کے ان دیاں نافرمانیاں کر دے پیاں میرا مالک پھر بھی سانو مولتاں دیتی جا رہے ہیں نا ویر سونے نا انج دے دم نہ کریا کر آ جایا کر مالک دے در تے آ کے مالک دا بوا کھڑکا لیا کر تے اپنے مالک نو آ کے عرضاں کر لیا کر اپنے بوہے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نہ مغنجوں آتی دو لین دے اپنے بوہے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نہ مغنجوں آتی دھو لین دے تیرے بوہا چھڑ جاواں کتھے میرے مالکا تیرے باجو کون سچے خالقا تیرا بوہا چھڑ جاواں کتھے میرے مالکا تیرے باجو کون سچے خالقا لڑی ہنجواں دی سمسامنو پرو لین دے اپنے بوہے وچ بہ کے اللہ رو لین دے مننے آئے تیرے بوہے وچ پھپدا نہیں
نہیں جیڑا سجدہ تینو لائق او سجدہ نہیں مینو جھڑکی نہ تو اللہ مینو جھڑکی نہ تو مولا مودہ سیدھا ہو لین دے اپنے بوغے وچ بہ کے اللہ رو لین دے اپنے بوغے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ ہنجواں تھی دھو لین دے قال اللہ تعالی فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد ہوئے بندیا ہر ٹیم مالک کو ڈرن والا بن جا ہر ٹیم اللہ دے سامنے گڑ گڑان والا بن جا مالک دا ڈر اپنے دل اندر پیدا کرن والا بن جا میرا اللہ تینو عزتاں نال مالا مال کر دے گا میرا مالک تینو شاناں نال مالا مال کر دے گا ہو یار سونیا آج کل دے دور اندر نالے نوجوان گناہ کر دے نالے یارام در بے کے دس دے کڈا فقر نال اپنے یارام در بے کے اپنے گناہ دس دا پیائے او کیوں مالک نو چیلنج کرنے ویر کیوں اللہ دے عذاب نو دعوتاں پیا دینے ایک تے مالک دی دھرتی تے رہنے اندیاں نا فرمانیاں بھی کرنے مالک دی دھرتی تے رہنے اندہ دیتا رزق کھانے تے اندیاں نا فرمانیاں کر کے تے بے کے فقر نال یارام دے اندر دس نامیے نا انسان ہوندے ناتے اگر کمی کتائی ہو جائیے انسان ہوندے ناتے اگر غلطی ہو گئی ہے آجا مالک دے در تے ہر ٹیم بوا کھلائے کھڑکا مالک دا بوا میرا اللہ تینو معافیاں عطا کر دین گے میرا اللہ تینو شانہ عطا کر دے گا پشیمان ہویا کر اپنے گناہاں تے یار سونیا پشرمندہ ہویا کر اپنے گناہاں تے ویر سونیا آ میرے نبی دا ایک یار اللہ دے نبی دا حبدار امام کائنات دا جان نثار حضرت سالبہ بن عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ ویکھنا اللہ دے نبی دے یار نے دسیا ہے انج اپنے مالک کو معافیاں منگن والا بن جا انج اللہ کو ڈرن والا بن جا انج اپنی غلطیاں تے پشیمان ہون والا بن جا اے میرے نبی دا یار اے مدینے دے اندر زندگی گزارن والا ایک دن دل کیتا 40 سال بعد جا کے اللہ دے نبی دیاں زیارتیں کر آئیے نا ویکھے نا یار کڈے خوش قسمت لوگ نے کڈے آلہ لوگ نے آج میرا تیرا دل کر دے اسی مکہ ویکھئے میرا تیرا دل کر دے جا کے او گلیاں تک آئیے جتھے سونا چل دا رہا ہے جا کے او گلیاں ویکھ آئیے جتھے امام کائنات چل دے رہنے او کڈے خوش قسمت لوگ نے جدو دل کر دے جا کے سونے نبی دیاں زیارتیں کر لیندے نے یار اللہ دے نبی نو ہی تک لیندے نے انج دل اندر خیال آیا چلنا سال با یار جا کے اللہ دے نبی امام کائنات نو جا کے تک آئیے اللہ دے نبی امام کائنات نو جا کے ویکھ آئیے چل پیائی کرو نکلے آئی میرے نبی دا یار انج چل دیا مدینے دے بازار اندر مدینے دی گلی اندر ادھر ویکھی اللہ دے نبی دا یار چلتا جا رہے ہیں انج ہوا چلیے تے پردہ سیڑ تے ہویا ایک کردہ اے میرے نبی دے یار دیاں نظرہ ایک عورت تے پہ گئیاں جڑی بے پردہ بیٹھی ہے اللہ دے نبی امام کائنات دے حبدار نے جان کے نہیں ویکھیا اچانک نظرہ پہ گئیاں اگے چلنا شروع کر دیتا ہے چلتا جا رہے ہیں دل اندر خیال آیا ہوئے سال با یار انہا کھانل گناہ کر لیے انہا کھانل ایک عورت نو ویکھ لیے ہوئے نوجوانا آج دا نوجوان گناہ دے راہ لب دا پھر دے آج دا نوجوان گناہ دے بہانے لب دا پھر دے آج دا نوجوان گناہ دے موقع لب دا پھر دے ایوی تے نوجوان نا ایوی تے کلمہ پڑھن والا ہے نا ایوی تے اللہ دے نبی نال محبتاں دے دعوے کرن والا ہے نا یار اور نوجوانا میں تیرے نال مخاطب ہو کے عرض کرنا چاہنا نا بچ جائے نا کمہ تو اس دلدل تو بچ جا میرا اللہ تینو عزت عطا کر دے گا افائلہ چوک کے در در دے جو تکے کھانا ہے افائلہ چوک کے در در دیاں جو ٹھوکرا کھانا ہے افائلہ چوک کے نوکری واسطے دفتروں دے چکر لگانا ہے کدے اے فائلہ چوک کے مالک سامنے بھی آیا کرنا یار کدے فائلہ چوک کے مالک دا بھی ترلا کر لیا کرنا لوکاں دے ترلے
ترلے کردا پھرنا ہے لوکاں نال یاریاں لائی پھرنا ہے لوکاں نال محبتاں پائی پھرنا ہے کدے اپنے مالک نال بھی محبت پا کے ویکھنا میرا اللہ ویکھی تیرے مل کیویں پاندا کدے مالک نال بھی پیار پا کے ویکھنا سچیاں محبتاں تے میرے اللہ دیاں ہی نے نا آ ویکھ حضرت ثعلبہ بن عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ نکلے نے اپنے گھر اندروں اللہ دے نبی امام کائنات واسطے رستے اندر ایک عورت تے نظراں پہ گئیاں نے سونے نبی دا یار امام کائنات دا حبدار بدر الدجا دا جان نثار حضرت ثعلبہ بن عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ ٹردا جا رہے ہیں انج چلدا جا رہے ہیں دل اندر خیال آیا وہ یار ثعلبہ اینا اکھاں نال ہن نبی دیاں زیارتاں کیویں کرے گا نا اینا اکھاں نال امام کائنات نو جا کے کیویں تکے گا اے اکھاں تے ہن او عورت نو تک کے آندا پیا ہے دل اندر خیال آیا نال چلدا جا رہا ہے نال ٹردا جا رہا ہے جا کے مسجد نبوی دے دروازے تے رک گیا ہے جا کے مسجد نبوی دے دروازے تے کھڑا ہو گیا ہے تے انج اکھاں برسن لگ پیاں اکھاں ڈلن لگ پیاں چھم چھم لڑیاں لگ گئیاں میرے نبی دے یار دیاں حالانکہ جان بوجھ کے نہیں تکیا حالانکہ جان بوجھ کے نہیں ویکھیا حالانکہ جان بوجھ کے اس عورت وال نہیں نظران دوڑائیاں میرے نبی دے یار نے تے اکھاں چو ہنجو گرن لگ پہ ہو یار ثعلبہ غلطی کر بیٹھا ہے پتہ نہیں میرا مالک معاف کرے یا نہ کرے پتہ نہیں میرا اللہ منو معاف کرے یا نہ کرے مالکہ غلطیاں ہو گئیاں نے تے سونے نبی دا یار اندر مسجد نہیں گیا واپس چور پہ آئے اللہ دے نبی دا حبدار مسجد وال نہیں چلیا انج واپس چل پہ گھر دے وال سونے نبی کو نہیں گیا واپس چلدا جا رہے ہیں گھر اندر چلا گیا گھر اندر بھی جا کے چین نہیں پیا آندا روئی جا رہے ہیں بار بار کوئی گل کر دے پتہ نہیں میرا مالک منو معاف کرے یا نہ کرے پتہ نہیں میرا اللہ منو معاف کرے یا نہ کرے اللہ سونے غلطی کر بیٹھا ماں منو کر دے معاف اور نوجوانہ غلطیاں کر دے عمر لنگ گئی ہے کدے سانو ایک خیال کیوں نہیں آیا اسی بھی جا کے مالک سامنے کھڑا ہونا ہے اسی بھی جا کے مالک نو منہ وکھانا ہے میں اکثر ایک گل کیا کرنا وہ ویر سونیا داڑیاں منڈوان دیاں عمر لنگ گئی ہے کدے ہے نوجوان کسے نو خیال آیا ہوئے کہ حوضے کو سرتے سونے نبی پاک فرمایا جا جا چلا جائے جا جا چلا جا تیرا میرا کوئی تعلق نہیں ساری عمر میری سنت دا قتل کردہ رہا ہے مینو دس نہ ادو کی بنے گا ادو کدھر جاویں گا کی کرے گا اس دن تے کام بھی کسے کوئی نہیں آنا اس دن تے باں بھی کسے کوئی نہیں پڑھانی اس دن تے تیریاں سفارشاں بھی کسے کوئی نہیں کرنیاں اس دن تے یار سختیاں والا دن ہوئے گا نا اے زندگی تے لنگی جانی ہے اے زندگی تے گزری جانی ہے کوئی نوجوان جنہوں میری گل سمجھ آ جائے کل قیامت والے دن اگر امام کائنات فرما چھڑیا میرے مالک نے فرما چھڑیا جا جا چلا جا اے میرا امتی ساری عمر میری اکھاں دی ٹھنڈک نماز ہی نہیں پڑھی ہے آج تھے عہدے کو سرتے کی لین آیا ہے اگر سونے نبی پاک فرما چھڑیا میرے مالک فرمایا فرزان دا تے خیال ہی کوئی نہیں کردہ سے آج میرے کل کی لین آگئے میں نو دس نہ ہو دو میرا تیرا کی بنے گا سی کیڑے پاس سے جاوانگے اوہ ویر سونیا آج وقت ہے آج ٹیم ہے ہون معافیاں منگ لے مالک دے کولوں ہون آکے بوا کھڑکا لے اللہ سونے دا تے آکے مالک نو کہہ لے میرا مالک تیرے تے فضل کر دے گا میں تے معافی دا مولا طلبگار ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں تو ہے مولا غفور الرحیم بڑا میں تے کر دے کرم تو کریم بڑا میری بخشش چکر میری بخشش چکر میں خطا کار ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں ہون وقت ہون ٹیم ہون مالک دا بوا کھڑکانا اللہ دے نبی دا یار حضرت ثعلبہ واپس چلا گیا اپنے گھر اندر نوجوان دی گل سن اس نوجوان
नौजवान दी तड़प सुन, इस नौजवान दियां फिक्रां वेख, इस नौजवान दा डर वेख, इस नौजवान दा तकवा वेख ते अपने अपने गिरेबान अंदर भी नजरां दुड़ा लई, अपने अपने गिरेबान नूं भी वेख लई, अपनी अपनी जिंदगी दे रजिस्टर भी फरोल लई, अपनी अपनी जिंदगी नूं भी पढ़ लई। तू की कीता है, हुण तक की करदा रहा है? ए मेरे नबी दा यार वापस घर गया है ते घर अंदर चैन नहीं आया, कदे इधर पासा लै कदे इधर पासा ते रोई जा रहे है, रोई जा रहे है। बार बार कोई गल, मैं गलती कर बैठा वां, पता नहीं मेरा मालिक मैनू माफ करे या ना करे, गलतियां हो गईयां ने, पता नहीं मेरा अल्लाह फजल करे या ना करे। इंज वक्त गुजरदा गया है, घर अंदर चैन नहीं आया ते जंगलां नूं निकल गया है। इधरों अल्लाह दे नबी फरमाया, जाना उमर यार साल बाद दा पता करके आ, बड़े दिन हो गए नजर नहीं पियांदा, किधर गया है, की गल है, बीमार ते नहीं हो गया? मेरे नबी दा यार हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु निकल पैने हजरत साल बाद दा पता करन वास्ते। उधरों हजरत साल बाद घर अंदरों निकल पैने ते रोई जा रहे ने, अखां चों हंजू वगाई जा रहे ने, इंज रो रो के हालत इंज दी होई पई है। आए ने हजरत उमर आ करके दरवाजे ते दस्तक दी ते फरमाया, किधर गया सालबा? आखिर ते पता सानू भी कोई नहीं, का किधर गया है, की गल है, मस्जिद क्यों नहीं आंदा? गल दा पता सानू भी कोई नहीं, बस इको ही गल करदा रहिंदा है, अल्लाह गलती हो गई है, पता नहीं माफियां मिलन या ना मिलन, गल दा सानू भी नहीं पता। इको ही गल बार बार कर दे अल्लाह दे नबी दा यार, अल्लाह सोनिया गलतियां हो गईयां ने, पता नहीं माफियां मिलन या ना मिलन। हजरत उमर लभदे फिरदे ने हजरत सालबा नू, ढूंढदे फिरदे ने नबी दे यार नू, लभदियां लभदियां चरवाखे नाल मुलाकातां हो गईयां। हजरत उमर फरमाया, इत्थे बंदा नहीं वेखिया इस तरह दा, आखे यार दिने ते कदे नजर नहीं आया, रात नूं इंज आंदा है पहाड़ी ते उच्ची उच्ची रोंदा है, पिछली रात दे टाइम ते इको ही गल कर दे, मेरा अल्लाह मैनू माफ कर दे, मेरा अल्लाह मैनू माफ कर दे। आ जाया कर पिछली राती तुमी मुसल्ले ते गुनाहगारा, आ जाया कर पिछली राती तुमी मुसल्ले ते ओ बेऔलादा, आ जाया कर तुमी पिछली राती ओ मुसल्ले ते बेरोजगारा, आ जाया कर पिछली राती तुमी मुसल्ले ते ओ परेशान खाला ओ दुखिया, आ जाया कर पिछली राती मुसल्ले ते। मेरा मालिक वादा दे दे के फरमांदे ने, हल मिन मुस्तगफिरिन हल मिन मुस्तरदिकिन, है कोई बंदा जेड़ा मेरे कोल माफियां मंगण वाला होए मैं उन्हें माफ कर दिया, है कोई बंदा जेड़ा मेरे कोल रिज़्क मंगण वाला होए मैं उन्हें रिज़्क अता कर दिया, है कोई मेरे मालिक सेला लगा छड़ियां ओए फायदा चुक ले, दुनिया दियां सेला तो फायदा चुकना है। मेरे मालिक फरमांदे ने, है कोई बेरोजगार जेड़ा मेरे कोल आके मंगे ते मैं रोजियां अता कर दिया। पिछली रात दे टाइम नबी दा यार आ जांदा है पहाड़ी ते तिरोना शुरू कर देंदा है। हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु इंतजार करदे पैने, रात दा पैर होया आ गया, साल बाद तिरोना शुरू कर दिता। मेरे नबी दा यार हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु तशरीफ ले गए, जा करके देखिया हजरत साल बाद रज़ी अल्लाह तआला अन्हु दी हालत नू, ए दलेर उमर, बहादुर उमर, जुर्रत वाला उमर, जदों नबी दे यार नू तकदा है ते अखां डुल जांदियां ने। ओ यार की गल बन गई है, क्यों इंज दी हालत बनाई फिरना सालबा, क्यों रो रो के बुरा हाल कीता होया यार, चल ना अल्लाह दे नबी तैनू बुलांदे पैने। हजरत सालबा फरमाया, यार उमर सोने नबी दा आर्डर आया है ते मैं चलदा रहना, लेकिन मैनू सोने नबी को लैके ना जा, मैं इन्हां अखां नाल गलती कर बैठा वा, मैं हुण इन्हां अखां नाल जाके अल्लाह दे नबी दा सामना किवें करांगा, मैं जाके अल्लाह दे नबी नू किवें तकांगा। हजरत उमर ले करके आ गए ने फजर दी नमाज, सोने नबी पाक नमाज पढ़ाई है। हजरत सालबा बेहोश हो गए, अल्लाह दे नबी उठाया ते फरमाया, सालबा की गल है? हजरत सालबा नजर नहीं पे उठांदे। ओ वीर सोने मेरे नबी फरमाया होएगा, सालबा यार अगे ते काम छड़ के आ जा,
ਜਾਂਦਾ से अज गोदी अंदर सारे ते नजर नहीं पिया चकदे हजरत सालबा फरमाया होएगा सोने नबिया हुण इन्हां अखां अंदर सकत कोई नहीं तुहाडा चेहरा तक लवां अल्लाह दे नबी जी गलती कर बैठा वां अल्लाह दे नबी जी गुनाह हो गया है मैनू मेरे मालिक कोलों बड़ा डर पिया लगदा है इंज दियां फिक्रां पैदा कर लेना यार इंज दा डर पैदा कर ले गुनाह हो जाए ते पशेमान होया कर अपने गुनाह ते गुनाह हो जाए ते गुनाह याद कर करके रोया कर अल्लाह सुनिया इंसान अल्लाह गलतियां हो गईयां अल्लाह बंदा ते तेरा ही ना अल्लाह तेरा दर छड़ के किथे जावां अल्लाह तेरा बुआ छड़ के किन्ने कोल मंगा मेरा मालिक फरमांदा एक हंजू दा कतरा गिरा दे मैं तेनू माफ भी कर देंगा इज्जतां भी अता कर देंगा हजरत सालबा रज़ी अल्लाह तआला अन्हु अल्लाह दे नबी नू अर्दा करदे ने सोने नबिया गलती हो गई है पता नहीं मेरा मालिक माफ करे या ना करे घर चले गए इमाम कायनात तशरीफ ले आए सोने नबी बा फरमाया सबर कर सालबा यार अल्लाह बड़ा मेहरबान है बड़ा गफूर रहीम है इंज टाइम गुजरे है मेरे मालिक ने हजरत सालबा दी तौबा एडी चंगी लगी है अल्लाह ने जमीन ते हजरत सालबा दे जन्नती होने दा ऐलान कर छड़िया है कदे इंज परेशान हो लिया कर तुम कदे इंज अपने गुनाहां ते रो लिया कर इंज दा तुम मालिक कोलों माफी मांग लिया कर मेरा मालिक तेनू दुनिया ते भी इज्जत अता करेगा कल क़यामत वाले दिन भी शानदार हजरत सालबा ने माफी दा ऐलान सुनिया रूह परवाज कर गई दुनिया ही छड़ गई अल्लाह सारी उम्र गुनाहां च लंघ गई सारी उम्र गलतियां च लंघ गई है कदे साडे दिल अंदर ख्याल नहीं आया असीं भी मालिक दे सामने जाके खड़ा हो दो नंबरियां करदियां जिंदगी गुजार छड्डी बेईमानियां करदियां जिंदगी लंघ गई झूठ बोलदियां जिंदगी लंघ गई है हुण वक्त है फिक्र कर ले मालिक दे सामने आ जा आके गिड़गिड़ा ले मेरा अल्लाह तेनू रंग ला छड्डेगा अल्लाह सानू समझण दी अमल करन दी तौफीक अता फरमाए आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।